والد وما ولد صدق اللہ۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ستائش دے بعد آرام جا، سکون ایمان، غمخار آسیاں، ممدوح قدسیاں، سرخیل نوریاں، رحمت عالمیہ، امام الانبیاء والمرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، حضور رحمت للعالمین۔ میرے اور تواڈے قلب و جان دی بہار مکی اور مدنی سرکار جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس، روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتہ، برکتہ اور درود و سلام دی برکھا دا نزول فرمان، سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، رب العالمین دا جتنا بھی شکر ادا کریے وہ کم ہے کہ جس اللہ کریم نے سانو اپنی زندگی دے اندر جمعۃ المبارک دا دن، خطبہ جمعہ دی عظیم عبادت دا موقع اور توفیق عنایت فرمائی۔ اور اے عبادت، اے انعام الہی او ہے کہ اگر جمعہ دی اذان ہوندیاں کاروبار اور دنیا داری دے معاملات چھوڑ کے اے تھوڑا جہا وقت اللہ اور اللہ دے حبیب علیہ السلام دے تعلیمات دے مطابق گزاریے، اللہ ایدی برکت دے نال 10 دن دے گناہ معاف فرما دیں دے۔ میری دعا ہے کہ جو خطبہ جمعہ دی اس عظیم نعمت اور عبادت تو ہون تلک محروم نے، اللہ میرے تمام مسلمان بھائیاں نو، میرے پیغمبر جی دے امتیاں نو اپنے گھراں دے وچ آنا نصیب فرما دن۔ حضرات، رب العالمین نے میرے مصطفیٰ کریم علیہ السلام نو بے شمار معجزات عطا فرمائے۔ ہر معجزہ بے مثل، بے نظیر اور بے مثال اور با کمال ہے، لیکن قرآن مجید فرقان حمید جیسا عظیم معجزہ
جسے اعجاز دیاں گوائیاں قیامت دی صبح تک زبان زد عام رہن گیاں۔ بذات خود قرآن مجید اللہ کریم دا کلام بھی ہے اور میرے مصطفیٰ علیہ السلام دا معجزہ بھی ہے، اور اس کتاب لا ریب دے اعجاز دے بڑے بڑے پہلو، لیکن ایک نمایاں پہلو اقسام القرآن قرآن پاک دے اندر میرے اور تواڈے خالق و مالک نے کم و بیش 99 مرتبہ قسمہ اٹھائیاں۔ کائنات، فلک و آفاق، خود قرآن مجید اللہ دی اپنی ذات مبارک، فرشتے، جہاد والیاں سواریاں، اور میرے مصطفیٰ دی عمر پاک، شمس و قمر اور سورج و شفق، کتے فجر دا وقت، کتے جفت راتاں دی قسم، کتے انجیر، زیتون، طور سینا، اور کتے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے شہر مکہ دی قسم اٹھائی، اور کتے میرے پروردگار نے ڈائریکٹ اپنی ذات کبریا دی قسم اٹھائی۔ اللہ اللہ اللہ۔ قسم ایک ایسا مسئلہ ہے بین الاقوامی طور تے ایک کسی تعارف دا محتاج نہیں۔ دنیا دے اندر میں تے تسی 1000 مقامات تے قسمہ اٹھانے ہاں، لیکن فرق ہے کہ میں قسم اٹھاواں کسے نو اپنا یقین دلان واسطے، میرے پروردگار قسم اٹھاندے نے جس چیز دی قسم اٹھان اس چیز دی عظمت نو بیان فرمان واسطے۔ اور یہ فرق ہوندا ہے نا، ہر بندہ ہی قسم چکدا ہے، لیکن ساڈیاں تے اللہ جی دیاں قسماں دے وچ فرق ہے۔ میں اج دے اس عظیم الشان 21 جنوری سن 2022 دے خطبہ جمعہ دے اندر اپنے اللہ جی دی توفیق اور اپنے بزرگ ماں باپ دیاں دعاواں دے توفیل اس کے بعد دا تذکرہ کرنا چاہنا کہ میرے اللہ نے قرآن مجید دے اندر جو قسمہ اٹھائیاں انہاں دا انداز کی ہے تے انہاں دے مقاصد کی نے۔ قسم اٹھانا یہ بڑی پرانی بات ہے، دنیا دا ہر انسان تے ہر قوم، ہر امت تے ہر فرد و بشر اس حقیقت تو بخوبی آشنا ہے۔ نانا میں تے ہنے بیٹھا قرآن پاک پڑھ رہا سا تے منو معلوم ہویا کہ اجے دنیا کائنات نہیں بنی تے قسم دا رواج ادو بھی موجود ہے۔ جنت دے اندر نا میرے تے تواڈے ابا جان حضرت آدم علیہ السلام اور اما جی حوا علیہ السلام نو اللہ نے ٹھہرا دیتا۔ ذرا توجہ فرمایا جے، آواز آندی ہے اللہ فرماندے نے وَيَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ فَكُلَا مِنْ حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ فَوَسْوَسَ لَهُمَا الشَّيْطَانُ
لیبدی لہما ما اوری عنہما من سوآتہما وقال ما نہاکما ربکما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين وَقَاسَمَهُمَا جدا تذکرہ میں کرنا چاہنا وَقَاسَمَهُمَا إِنِّي لَكُمَا لَمِنَ النَّاصِحِينَ اللہ ذوالجلال والاکرام نے حضرت آدم تے اماں جی حوا علیہ السلام نو آرڈر فرما دیتے وَيَا آدم اسکن انت وزوجک الجنت اے آدم اپنی بیوی حوا دے نال جنت دے اندر بسیرا فرما لو فَكُلَا مِنْ حَيْثُ شِئْتُمَا تے جتوں دل کر دے تے جو دل کر دے اے آدم او تو ہی کھانا پینا کھاندے رہنا جنت دیاں نعمتاں تو مستفید ہوندے رہنا تے جدوں رب دی طرفوں انعام ملدے نا تے نال آزمائش بھی ہوندی ہے ساری جو جنت مل گئی انعام دے طور تے ایک آزمائش بھی نال کھڑی کر دیتی گئی اللہ اللہ حق اللہ اللہ فرمان دینے والا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين اے آدم و حوا جتوں دل کر دے جنت دے پھل کھاندے جاؤ جتوں دل کر دائے جنت دے چشمیاں دا پانی پیندے جاؤ آئے ایک درخت دے قریب اللہ دے حکم دی وجہ تو نہیں جانا ان بابا جی آدم تے اماں جی حوا جنت دے وچ پھر رہنے جنت دیاں نعمتاں تو مستفید ہو رہنے تے او آ گیا جن نے قسمہ اٹھائیاں سن اللہ منو تیری ذات دی قسم ہے اللہ منو تیری عزت دی قسم ہے میں تیرے بندیاں نو ضرور گمراہ کرانگا او آ گیا جڑا میرا تیرا ازلان دا دشمن ہے مولانا فرمان دینے ہے شیطان بندے دا دشمن ہے شیطان بندے دا دشمن اور پیچھا مول نہ چھوڑے جمن سیلہ مرد عطائی ایتے تو مکھنا موڑے آنکھیں کہنے لگائے آدم و حوا اس درخت دے قریب کیوں نہیں جاندے اللہ ذوالجلال نے منع فرمایا سانو جرتاں نہیں سانو انیاں ہمتاں طاقتاں نہیں آواز ہوندی ہے فوسوس لہم الشیطان لیبدی لہما ما اوری عنہما من سوآتہما رب نے جنت دیاں جیڑیاں عزتاں دیتیاں سن اے بے ایمانا کے انہاں عزتاں نو ختم کرنا چاہندا ہے وقال ما نہاکما ربکما عن هذه الشجرة اے آدم و حوا پتہ جے تواڈے رب نے تانوں اس درخت دے قریب ہون تو کیوں روکے ہے الا ان تکونا ملکین او تکونا من الخالدین کہنے لگا
جے اس درخت دے قریب ٹر جاؤ گے تسی پکے پکے جنتی بن جاؤ گے، جنت دے وچ ہمیشہ دا ٹھکانہ ہو جائے گا۔ او آندے نے سانو تیرے تے یقین نہیں، جڑی گل میں دسنا چاہنا اجے دنیا نہیں بنی، کائنات نہیں بنی، آواز آندی ہے اللہ فرماندے نے وکان سماہما قسمہ چک دے پیا وکان سماہما انی لکما لمن لگا میں قسم چکنا واللہ باللہ تاللہ میں اللہ دے نام دیاں قسمہ چکنا میں تواڈا دعاں دا بڑا خیر خواہ، میں تواڈا بڑا ہمدرد، میں تواڈے نال بڑیاں شفقتاں کرنے والا۔ معلوم حضرات ہویا کہ میرے اللہ نے اجے دنیا دے وچ انساناں نوں نہیں سی بھیجیا، اے قسماں تے اودوں وی اٹھائیاں جا رہیاں نے۔ حضرات قسم قسم دے وچ فرق ہوندا ہے، میں تے تسی قسماں اٹھانے اپنے فائدے دے واسطے، میرے اللہ قرآن دے وچ قسماں اٹھاندے نے انہاں چیزاں دی اہمیت نو اجاگر کرنے دے واسطے۔ اور میں اج دے خطبہ جمعہ دے اندر اپنے اللہ جی دیاں قسماں دا تذکرہ کرنا چاہنا۔ واہ قربان جاواں میرے اللہ مرضیاں والے قدرتاں والے، اور قسم دا جڑا معاملہ ہے مینوں تے تانوں آ ڈرے وے اللہ دے نام دے علاوہ کسے اور دی قسم نہیں چکنی۔ ساڈیاں بیبیاں اکثر آندیاں نے مینوں دودھ پتر دی قسم، مینوں فلانے دی قسم، فلانے دی قسم۔ بیوی خامد دیاں قسماں چکدی ہے، خامد بیوی دے نام دیاں قسماں چکدا ہے۔ آ لوگوں قسم اٹھانی ہے تے اللہ دے نام دی۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا اللہ دے علاوہ کسے اور دے نام دی قسم اٹھاندا ہے انہیں اللہ دے نال شرک کیتا ہے۔ اے پابندی میرے تواڈے تے عائد کر دتی گئی۔ ان قسماں تین قسم دیاں ہوندیاں نے، ایک قسماں جھوٹیاں جیڑیاں اٹھان والے گناہگار ہوندے نے، ایک قسماں لغو بندیاں دی عادت ہوندی ہے گل گل تے قسم اٹھا لینی، تکیہ کلام بنا لینا۔ ایک قسم دی قسم ہوئے کہ بندہ آن والے وقت دے واسطے قسم اٹھاندا ہے میں فلاں کم نہیں کرانگا، میں فلاں کم نہیں کرانگا۔ اے میریاں تواڈیاں قسماں انہاں دے وچ نقص وی آ سکدا ہے، انہاں دے وچ تبدیلیاں وی آ سکدیاں نے۔ ایک قسم ہوئے جڑی انسان چکدا ہے تے ایک قسم ہوئے جڑی رب رحمان اٹھا رہا ہے۔ بڑا منفرد پہلو اللہ دے حکم دے نال قرآن پاک دے وچ میرے اللہ جی دیاں قسماں سبحان اللہ 99 قسماں اٹھائیاں خدا پاک نے قرآن پاک دے وچ 18 چیزاں دے ذکر دے نال قسماں اٹھائیاں۔ اور میں قرآن پاک پڑھ رہا سا اللہ اللہ میرے مالک اپنے بندیاں دی اٹھائی قسم دی بھی لاج رکھنے والے۔ صحیح البخاری روایت دا نمبر 2703۔ نبی علیہ السلام ایک دن صلح کروا رہے سن کسے دی تے قسم دا ذکر ہویا، آپ فرماندے نے ہائے ان من عباد اللہ رب دے ولیاں چوں کچھ ولی اللہ والے آندے وچوں کچھ اللہ والے ذاکرین تے سالکین دے وچ کوئی ایسے لاڈ تے نخریاں والے ہوندے نے۔ لو اقسم علی اللہ اگر وہ اللہ دے نام دی قسم اٹھا لن میرے آقا فرماندے نے لا برہ اللہ آندے نے میرے ولی نے قسم میرے نا دی چک لئیے نو پورا میں کر دیاں گا۔ سبحان اللہ۔ مان ہوں نا کتے اپنے وڈیاں دی تاریخ پڑھو
اہل اللہ دے ذکر کدے پڑھیا کرو تے اپنے بچیاں نو سنایا کرو کہ جنہ اللہ دے اتے ناز کر دیا اللہ دے نام دی قسم چک لئی اللہ فرماندے نے منو پھر اپنے ولیاں دی لاج بھی رکھنی ہوندی ہے ایک قسم ہے جیڑے مالک میرے تے تو آڈے نا اٹھائیاں قسماں دی لاج رکھ دے اور کدے سوچیا کرو اس اللہ دیاں اپنیاں اٹھائیاں قسماں دا کی مقام ہے کدی کدی قسم اللہ سب تو پہلے چونکہ ذات برحق ایک اللہ جی دی ذات ہے تے قرآن پاک دے وچ جیڑیاں 99 قسماں نے ساریاں تو پہلا تذکرہ کر دیا خدا اپنے نام دی آپ قسم اٹھان دے اللہ اللہ حق اللہ پہلا مقام آواز آندھی ہے فَوَرَبِّ السَّمَاءِ وَالْأَرْضِ واو قسمی ہے گرامر پڑھن والے انہوں پتہ ہے فَوَرَبِّ السَّمَاءِ وَالْأَرْضِ إِنَّهُ لَحَقٌّ مِثْلَ مَا أَنَّكُمْ تَنْطِقُونَ پہلا مقام فَوَرَبِّ السَّمَاءِ وَالْأَرْضِ اللہ قسم اٹھا آسمانہ تے زمینہ دے رب دی قسم ہے قرآن حق ہے جی میں تو اڈے بولن دے وچ شک نہیں ہے میں قرآن کتاب لا ریب دے وچ شک کوئی نہیں دوسرا مقام اللہ فرماندے نے فَوَرَبِّكَ فاوا قسم اٹھائی جا رہی ہے دوسرا مقام فَوَرَبِّكَ لَنَحْشُرَنَّهُمْ سونے منو تیرا رب ہون دی قسم ہے میں کائنات دے لوگاں نو قیامت والے دن اپنے بارگاہ دے وچ پیش کر لانگا تیسرا مقام اللہ فرماندے نے فَوَرَبِّكَ لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ اما كانوا يعملون سونے منو تیرا رب ہون دی قسم میں انہاں بندیاں دے کولوں ضرور سوال کرانگا جڑے عمل کرتے رہیں اور جامع ترمذی دی روایتوں دی تائید کر دی ہے میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد کہہ دیو محبت نال صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آدم دا بیٹا اپنے قدم تو قدم نہیں اٹھا سکے گا حتی یسأل عن خمس اتھو تک انہوں 5 سوالوں دے جواب نہ دینے پہ جن پہلا سوال ہوئے گا ان عمر ہی تیری عمر دے متعلق اور دوسرا سوال ہوئے گا وان شباب ہی جوانا تیرے تو تیری جوانی دے متعلق در جوانی توبہ کردن شیوائے پیغمبری وقت پیری گرگ ظالم میش ود پرہیزگار جوانو اللہ نے جوانی دیتی ہے جوانی دے وچ توبہ کر لو جوانی دی عبادت اللہ دے نبیاں دا شیوائے تیسرا سوال ہوئے گا تینو مال کیویں کمایا چوتھا سوال ہوئے گا مال نو کتھے خرچ کردا رہیا پنجواں سوال ہوئے گا اور جڑے مسئلے دا تینو علم ہو گیا انسانہ او دے تے کنہ کو عمل کیتائی اینا سوالان دے بارے رب قسمہ اٹھا رہنے فَوَرَبِّكَ لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ اللہ
حساب دی او پیشی جدو لگ جائے میرے مالکا ساڑیاں چھولیاں دے وچ تے کچھ بھی نہیں عرشاں دے خالقہ تے کائنات دے شہنشاہ تینوں تیری کریمی دا واسطہ ہی سانو سارے انو اپنی رحمت دے نال اس حساب دے وچ کامیاب فرما دے چوتھا مقام اللہ اپنے نام دیاں قسمہ اٹھا رہے ہیں آواز آندی ہے تاللہ لَتُسْأَلُنَّ عَمَّا كُنْتُمْ تَفْتَرُونَ اللہ دے نام دی قسم اللہ تواڈے تو ضرور سوال کرنگے جڑا اللہ دی ذات دے بارے تسی بہتان بازیاں کر دے ہو پنجواں مقام اللہ فرماندے نے فلا اقسم برب المشارق والمغارب لقادرون قسم مشرقاں تے مغرباں دے پروردگار دی اسی اپنے بندیاں نو دوبارہ زمین تو پیدا کرنے تے قادراں چھٹا مقام میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے بارے اللہ قسم اٹھا رہے ہیں اللہ فرمان دینے ہائے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قضيتا ويسلموا تسليما فلا وربی کا ترجمہ سنو فلا وربی لا یؤمنون سونیا منو تیرا رب ہون دی قسم ہے سبحان کتنا پیار فلا وربک لا یؤمنون محبوب جی منو تواڈا رب ہون دی قسم ہے اساں جدے نال پیار دا اظہار کرنا ہوئے نا اسی انہوں کہنے میں تیرا ہاں میرے پروردگار فرماندے نے محبوبہ میں تیرا ہاں حتی یحکموک فیما شجر بینہم سونیا اونی دیر اے مومن ہو نہیں سکدے جنی دیر تک اپنے جھگڑیاں معاملیاں دے وچ سونیا تانوں اپنا حاکم من نہ لین اے نہ کیا کرو حدیث اپنی جگہ تے ہوئے گی پر میں تے انج کرانگا اگرچہ کہ چے جائے کہ چنانچہ اگر مگر لیکن اے نہ کرے کرو جدو میرے پیغمبر دا فرمان آ جائے اللہ قسم اٹھا کے فرما رہے اے مومن نہیں ہو سکتے حتی یحکموک فیما شجر بینہم اور گل مولانا بڑی پیاری لکھی آندے نے اس سخیدہ چھڑ دروازہ جو غیران وال جاوے اور نا مراد رہے وچ دنیا کدے مراد نہ پاوے کہے قرآن محمد سورج کہے قرآن محمد سورج تے خوب کرے روشنائی عقل انہاں دی ماری ہوئی جنہ بتی ہور جلائی
سورج ہوندیاں جو دیوا بالے اس دا نام احمق اس نو کہیے نبی ہوندیاں جیڑا مرشد پکڑے نبی ہوندیاں فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم سورج ہوندیاں جیڑا دیوا بالے احمق اس نو کہیے نبی ہوندیاں جیڑا مرشد پکڑے کدی بیعتو حضور اپنی جگہ ٹھیک نے پر میں فلانے دی بیعت نبی ہوندیاں جیڑا مرشد پکڑے اس دا نام کی لئیے اللہ فرماندے نے اے میرے محبوب میں قسم اٹھا رہے ہوں فلا وربک لا یؤمنون حضرات ذکر کر رہے ہیں اللہ دی توفیق دے نال ایک قسم ہو جیڑی میں تے تسی چکنے ایک قسم ہو جیڑی اللہ جی اٹھاندے نے میں 6 مقامات قرآن پاک دے اللہ دی توفیق نال تلاوت کیتے مینوں وقت اجازت نہیں دیندا نہیں تے میں چھڑیاں لا دیاں اللہ دی توفیق نال اللہ جی اپنے نام دی قسم اٹھاندے سبحان اے تے مسئلہ سمجھ آ گیا میں قرآن پاک پڑھ رہا سا تے قرآن پاک نے دسیا کہ میرے اللہ اپنے نام دی بھی قسم اٹھاندے نے تے اپنے کلام دی بھی قسم اٹھاندے نے یہ مرضی میرے پروردگار دی ساڑھے ونگرہ تے نہیں کیا تھا قرآن کادے واسطے رکھے ہے الماریاں چ سجان اساں قرآن کادے واسطے رکھے ہے بیٹیاں نو جہیز چ دین واسطے یا ماہر القادری نے لکھیا سی ایک مقام تے انہیں کیا سی جب قول و قسم لینے کے لیے تکرار کی نوبت آتی ہے پھر میری ضرورت پڑتی ہے ہاتھوں میں اٹھایا جاتا ہوں اساں تے قرآن اس واسطے رکھیا میں شاید کچھ عرصہ پہلے تو انہوں فیصلہ بات دی ایک گل سنائی سی کسے گھر والے ایک مولانا دی افطاری رکھی افطاری دا وقت ہے مولانا جڑے کمرے چ بیٹھے سن اتھے ٹیبل تے انہاں دے کوئی پاؤنڈ یا ریال غیر ملکی کرنسی پئی سی پکھا چل رہا سی مولانا اس نیت دے نال کہ ایویں اڈ کے پیسے ادھر ادھر نہ ہو جان انہاں پھڑیا تے قریب قرآن پاک پیا سی انہاں انج کر کے قرآن پاک دے پہلے صفحے دے اتے ہی رکھ دیتے مولانا افطاری کر کے چلے گئے تے گھر والے کہنے لگے اوہو پاؤنڈ تے ریال مولوی چوک کے لے گیا جڑا کم کسے دے کھاتے نہیں وہ مولویاں دے کھاتے پا دیو سانو سارے نقشی مولویاں دے وچ نظر ہوندے ایک سال گزر گیا اگلا سال آیا خیر پھر افطاری دا موقع سی رمضان سی تے مولانا پھر آئے نہ دے کر تے حاجی صاحب نا بڑی رازداری دے نال کہن لگے مولوی صاحب ویسے آپس دی گل ہے جے تانوں اتنے پیسے چاہیے سن تے تسی انج منگ کے لے لیندے چک کے کھڑن دی کی لوڑ سی چلو گل آپس ہی رہے گی مولانا کہنے لگے میں سمجھیا نہیں حاجی صاحب کی کہہ رہے ہو اے پچھلے سال تسی افطاری تے آئے سو ساڑھے ٹیبل تے کچھ پاؤنڈ پیسہ نو تسی اٹھا کے لے گئے سو مولانا کہنے لگے انا للہ و انا میں تے پکھے دی ہوا دی وجہ تو اٹھا کے قرآن پاک تے وچ رکھ دیتے سن قرآن پاک پکڑیا تے گرد دے نال اٹیا سی انہوں صاف کر کے کھولیا تے وہ پاؤنڈ پہلے صفحے تے ہمیں پہنے تے مطلب کی سمجھ آیا کہ سال نو سال ہو گیا اس گھر دے وچ کسی نے قرآن پڑھ کے نہیں دیکھیا اے حالت ہے ساڈی ایک یونیورسٹی دے واقعے نے مینوں ہلا دیتا ٹیچر نے کلاس ٹیچر نے اعلان کیتا
تواڈے گھر دے وچ جڑی فضول کتاباں ہون استعمال چ نہ ہون کدی پڑھن چ نہ آئیاں ہون سکول دے وچ یونیورسٹی دے وچ نویں لائبریری بنی ہے اوتھے جمع کروا دیا جے اگلا دن ہویا تے بچہ قرآن پاک اٹھا کے لے آیا ٹیچر حیران کہنے لگا سر تسی کیا سی کہ جیڑی کتاب کدی نہ پڑھی جاندی ہوئے مینوں تے اپنے گھر دے وچ ہی نظر آیا مدتاں دا پیا ہے کدی کسے پڑھ کے نہیں ویکھیا ساڈا قرآن پاک دے نال اے سلوک ہے جب قول و قسم لینے کے لیے تکرار کی نوبت آتی ہے پھر میری ضرورت پڑتی ہے ہاتھوں میں اٹھایا جاتا ہوں تعویذ بنایا جاتا ہوں دو دو کے پلایا جاتا ہوں میں تے تسی قرآن اینا کما لی رکھے ہیں تے میرے رب رحمان عز و جل جل جلالہ میرے اللہ جی جدو قرآن پاک دی قسم اٹھان میں شروع چرد کیتا ہے اسی قسم اٹھانے اپنا یقین بنان واسطے میرے اللہ قسم اٹھان دے نے جدی قسم اٹھان او دا مقام بڑھان واسطے اپنی ذاتی قسم اللہ جی نے اٹھائی ہن 7واں مقام آواز آندی ہے حامیم حامیم والکتاب المبین انا انزلناه فی لیلۃ مبارکۃ منو قسم اس کتاب مبین دی اور قرآن پاک دیاں 15 سورتاں ایسیاں نے جنہاں دا آغاز ہی اللہ جی نے قسم تو کیتا ہے آمین والکتاب المبین انا انزلناه فی لیلۃ مبارکہ مینوں قسم ہے اس کتاب دی قرآن دی اسی اس کتاب نو برکت والی راتی اتار دیتا ہے اللہ خیر رکھے آ رہے ہیں نا رمضان شریف اللہ ویکھنا نصیب فرما دے اس رمضان دے وچ رات آئے گی قسم اٹھائی اللہ جی نے قرآن پاک دی 8واں مقام میں بڑی محنت دے نال اللہ جی دی توفیق میرے شامل حال ہوندی ہے میں اے موتیاں دی مالا تواڈے واسطے پرو کے لے آنا اور بڑے مقدراں والے نے جڑے قرآن دیاں انہاں آیتاں نو اپنیاں جھولیاں دی زینت بنا کے لے جاندے نے سنیے 8واں مقام آواز آندی ہے یاسین یاسین جڑی اسی مردے آواز ہی رکھ دیتی پڑھیا کرو میرے پیغمبر فرماندے نے ہر چیز دائی دل ہوندا تے قرآن دا دل رب نے یاسین بنا دیتی ہے یاسین ول وہ قسمی ہے مدرسے پڑھن والے سمجھن گے میری بات نو والقرآن الحکیم انک لمن المرسلین 9واں مقام اللہ فرماندے نے قاف والقرآن المجید بل عجب ان جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب 10واں مقام اللہ فرماندے نے وطور
व किताब मस्तूर फी रक मंशूर। मालूम होया कुरान दे परवाने हो मेरे अल्लाह जिदियां कसमां दा अंदाज है। अल्लाह अपनी जात दी कसम ही उठांदे ने, अल्लाह अपनी किताब दी भी कसम उठांदे ने, अल्लाह अपने नाम दी भी कसम उठांदे ने, ते अल्लाह अपने कलाम दी भी कसम उठांदे ने। और हजरात तीसरा पहलू अल्लाह कलम दी कसम भी। अल्लाह 11वां मुकाम, क्यों जी 11वें गिन रहे हो? 11वां मुकाम आवाज आंदी है 29 पारा नून। सुभान अल्लाह। इन्हां मक्के वाले बड़ियां ही गल्लां कीतियां। की कहंदे ने 14वां पारा वकालू या अय्युहल्लज़ी नुज़िला अलैहि ज़िक्र कला मजनून। मेरे पैगंबर जी नु मजनू दीवाना कहंदे ने। रब कसमा चुक रहे ने। आवाज आंदी है नून वल कलमी वमा यस्तरून मा अंत बिनिअमति रब्बिका बिमजनून व इन्न लका लअजरन गैरा ममनून व इन्नका लअला व इन्नका लअला व इन्नका लअला खुलुकिन अज़ीम। किताब दी कसम उठाई ते फिर कलम दी कसम। अल्लाह फरमांदे ने नून वल कलमी वमा यसरून। मैनू किताब दी भी कसम, मैनू दवात दी भी कसम, ते मैनू कलम दी भी कसम, ते जो कुछ कलम दे नाल लिखिया जांदा मैनू ओदी भी कसम। मां अंता रब जी इन्नियां कसमां उठा रहे हो। फरमाया मां अंता बिनिअमति रब्बिका बिमजनून। सोने जड़े मजनू हुंदे ने ओ ते मरफू बिल कलम हुंदे ने। उन्हां दे उत्ते ते कलम चलदा ही नहीं, उन्हां दा ते हिसाब हुंदा ही नहीं। ए तुहानू मजनू कहंदे ने। रब ने अज तक कोई कलम बनाया नहीं जिन्हें तुहानू दीवाना ते मजनू लिखिया होए। कसमां रब उठा रहे ने। ते जे रब कसमां दी लाज रखदे ने ते फिर मेरे मुस्तफा ने रब दियां कसमां दी लाज रख के बखाई। तवज्जो, अल्लाह जी ने कसम उठाई। सोनिया मैं रब कसमां उठा रहा व इन्नका अल्लाह जुल जलाल दी कसम है। लखा मन शहद होए ते कुरान दी मिठास दा मुकाबला नहीं कर सकदा। व इन्नका लअला खुलुकिन अज़ीम। मेरे नबी ने रब दियां कसमां दी लाज रख के दिखाई। ते पता जे किवें मेरे ते तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्का पाक दे विचों बाहर निकल के वीराने च चुपचाप बैठे ने। और यार पता जे जिन्हां दे मापे सिर ते ना होन उन्हां नूं ते वस दी दुनिया भी कब्रस्तान लगदी है। मेरे आका चुपचाप बैठे ने। इधर अबू जाल बेईमान चलदा फिरदा इधर आके निकल आउंदा ते मेरे पैगंबर जी नूं वेंदा ते मेरे पैगंबर जी नूं मुखातिब हुंदा। आंदा इत्थे बैठ के कुरान जोड़ना ते शहर दे विच जाके कहना मेरे ते फरिश्ता वही लैके आउंदा। मेरे नबी फेर भी चुप। मेरे नबी एक चुप ते 100 बोलते नहीं। एक चुप ते 100 सुख हुंदा।
اسی چپ ادو ہونے جدو دونوں پاسیاں تو 751 لگ جاندی ہے۔ میرے آقا خاموش نے، کیوں خاموش نے؟ کہ رب نے قسم اٹھائیاں نے۔ ہائے یہ بدتمیزی کردا ہے، ایک پتھر اٹھاوندا تے میرے پیغمبر جی دی پیشانی دے وچ ماردا ہے۔ میرے آقا علیہ السلام دی پیشانی مبارک زخمی ہو گئی، خون دا فوارہ چھٹ پیا۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی لونڈی اے منظر ویکھ رہی سی تے اجے حضرت حمزہ مسلمان نہیں سن۔ اے دوڑ دی مکے آندی ہے، آ کے دروازے بھن دی ہے، کھڑکاندی ہے۔ حضرت حمزہ غصے دے نال باہر آئے، نکاح دا شور کی تئی آندی ہے مر جاؤ قریشیو شرم اتار کے، ابو جال چلا گیا محمد نو مار کے، عجب دلہ زندہ ہندا او پھڑدا للکار کے، کون اج مدد کرسی اس ندار دی جھوک وسیندی ڈٹھی۔ وے حمزہ تو تے اٹھ سویرے شکار نو جامدا، مگروں یتیم محمد مارا پیا کامدا، توانو یتیم یتے ترس نہیں جے آمدا، اے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی جھوک مدینے والے۔ میرے پیغمبر علیہ السلام دے چچا حمزہ ابو جال نو لب دے حرم پاک دے وچ پہنچ جاندے نے۔ دیکھیا ابو جال بے ایمان ایتھے بیٹھا ہے تے اپنی کرتوت تے کارستانی دس رہا ہے۔ حضرت حمزہ اگے بڑھے، کمان اس بے ایمان دے سر دے وچ ماری تے کہن لگے اوے خبردار محمد میرا بھتیجا ہی نہیں ہو، میرا دودھ دا ویر بھی آ، بھرا تے بھراواں دیاں باواں ہوندے نے، خبردار اج دے بعد میرے یتیم محمد دی طرف اکھ اٹھا کے نہ ویکھی۔ میرے آقا علیہ السلام زخمی حالت دے وچ بیٹھے نے تے حمزہ آ گئے تے آ کے کہن لگے اوے بھتیجے آ مبارک ہوئے، محمد سونیا خوش ہو جا، میں تیرا بدلہ لے کے آیا۔ تے میرے آقا انج کر کے زخمی پیشانی اٹھاندے نے تے میرے آقا فرماندے نے انج تے پاویں سارے مشرکاں نو مار دے، میں نہیں راضی، پاویں مکہ اجاڑ دے، منو جے راضی کر نہیں کلمہ پکار دے۔ اے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی جھوک مدینے والے۔ میرے اللہ جی نے جیڑیاں قسماں اٹھائیاں نے میرے پیغمبر جی انہاں قسماں دی لاج رکھ لینے تے حضرت حمزہ دل دے اتے گل لگی، آندے نے جے ایویں تو راضی میریاں اکھاں دے اتاریا، کلمہ پڑھا دے مینو رب دے پیاریا، سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا، لا الہ والی بولی کال جے ٹھار دی جھوک مدینے والے۔
میرے اللہ قسم اٹھا رہے والقلم وما یسطرون، رب قسم اٹھاندے نے تے میرے آقا انہاں قسماں دی لاج رکھ کے دکھاندے نے۔ اپنی ذات پاک دی قسم، قرآن پاک دی قسم تے قلم دی قسم تے چوتھے نمبر تے میرے اللہ میرے محمد دی عمر دی بھی قسم اٹھا دے صلی اللہ علیہ وسلم۔ 12واں مقام آواز آندی ہے لا امر کا ہے، لا امر کا، کیسی نفیس ترین ذات میرے پیغمبر دی۔ جس عمر دی قسم خدا اٹھا رہے، لا امر کا، لام قسمی ہے، لا امر کا، سونیا منو تیری عمر دی قسم ہے، انہم لفی سکراتہم یعمہون، سونیا جدو انہاں تے سکرات موت آ جان گیاں ادو اے بے بہرے جا ہو کے پھرن گے۔ دعا کر دیو رب نے سونے نبی جی دی عمر دی قسم اٹھا کے سکرات موت دیاں سختیاں دا ذکر کیتا ہے۔ اللہ مینوں تے تانوں موت دیاں انہاں سختیاں دے وچ عافیت نصیب فرما دے۔ او فکر کرو نہ ڈرو خدا تھی تے منگو نت دعائی، اللہ فضل کرم تھی اپنے تو دوزخ نہ دکھائی۔ چوتھے نمبر تے میرے اللہ قسم اٹھان دے نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی۔ تے میرے مضمون دا پنجواں پہلو اللہ قسم اٹھان دے نے کدی فرشتیاں دی، کدی فرشتیاں دی۔ 13واں مقام ہے اللہ فرماندے نے والنازعات غرقا والنازعات غرقا والناشطات نشطا فالفارقات فرقا فالملقیات ذکرا۔ میرے اللہ فرشتیاں دی قسم اٹھاندے نے، نہیں سمجھے؟ 14واں مقام عرض کر کے اپنی بات ختم کر دیا۔ اے پارا 23واں تے سورت دا نام سورہ صافات یاسین دے بعد آن والی سورہ مبارک ہے۔ آواز آندی مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والصافات صفا فالزاجرات زجرا فالتالیات ذکرا ان الہکم لواحد رب السماوات والارض وما بینہما ورب المشارق۔ میرے اللہ فرماندے نے منو صفا بنان والے فرشتیاں دی قسم ہے، فالزاجرات زجرا، تے منو ڈانٹ ڈپٹ کے روح نکالن والے فرشتیاں دی قسم ہے، فالتالیات ذکرا، تے منو قرآن دی تلاوت کرن والے فرشتیاں دی قسم ہے، ان الہکم لواحد۔ اللہ انیاں قسماں کیوں اٹھا رہے ہو؟ ان الہکم واحد، تھوڑا رب ایک رب ہے۔ اللہ نے اپنی ذات دی قسم اٹھائی، اپنی کتاب دی قسم اٹھائی۔ میرے پروردگار نے کتاب دے بعد قلم دی قسم اٹھائی، میرے مصطفیٰ دی عمر دی قسم اٹھائی، 5ویں نمبر تے فرشتیاں دی قسم اٹھائی۔ 14 مقام میں قرآن پاک دے اللہ دی توفیق نال اج دے خطبہ جمعہ چرد کیتے نے، وقت بڑا ہو گیا ہے، میں نہ الفاظ تے اکتفا کردہ ختم کرنا۔ جے رہی زندگی
زندگی میری تے تواڈی تے اوندے جمعے انشاءاللہ میں اللہ جی دیاں مزید قسماں دا تذکرہ لے کے تواڈی خدمت دے وچ حاضر ہوواں گا کہ مرضیاں والے اللہ کتے شمس و قمر دی قسم اٹھان، کتے اللہ تاریاں دی قسم اٹھان، کتے فجر دے وقت دی قسم اٹھان، کتے آسمان تے زمین دی قسم اٹھان، تے کتے مرضیاں والے اللہ سارے زمانے دی قسم اٹھان۔ انشاءاللہ سائنسی اعتبار دے نال بھی اللہ دیاں انہاں قسماں دی ایک عظیم فضیلت آؤندے خطبہ جمعہ دے وچ میں جناب دی خدمت دے وچ عرض کراں گا۔ اللہ مینوں تانوں کتاب و سنت تے عمل دی توفیق